گلاں باتاں اینیاں یاد اے بئی واہوا پٹھے ساڈے ایڈے تے اپنا گردوارے کڑاہ کھائی دا سی، سکھ ونڈدے سن۔ اچھا، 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 اچھا۔ کیہڑے کیہڑے ایتھے سکھ وسدے سی؟ ایتھے کیہر سنگھ، نوپا سنگھ، شنگارا سنگھ۔ اموکے نوں جوسہ پیا اے۔ امبوکیاں نوں؟ ہاں، آہ اموکے نیں۔ ایتھے مرزے لوہلے نیں۔ تے اوہ وی ایتھے آ گئے نیں، ایسے چونک توں اگے کر کے۔ اچھا، ایتھے پھیرا مار جائیے اک۔ ایتھے کیہر سنگھ نے آکھیا بئی ایتھے پھیرا مارنا تے پہلاں اساں اگے ہونا اے۔ اچھا۔ سکھاں نے آکھیا، پہلاں ساڈے نال کر لو ہتھ تے فیر اوہناں نال ہو گیا۔ نہیں، گیڑا کون مارن آیا سی؟ سکھ آئے سی کہ مسلمان آئے سی؟ سکھ آیا۔ اچھا، سکھ ہی آئے سن؟ سکھ ہی آئے۔ اچھا۔ ہاں، اگ لگ گئی تے سکھ ہی اٹھ کے آئے۔ اموکے وی گئے سی تے اگ لگ گئی تے اوتھوں وی اٹھ کے لگے آئے نیں۔ ایتھے ہن جدوں گئے نیں، ہاں جی۔ اوسے اوہناں دی بی بی گھر بچہ ہون والا سی، اوہ خود ساڈے گھر چھڈ کے گئے نیں۔ کیہنوں؟ بی بی نوں۔ تے کنہاں دا سی اوہ؟ بی بی کنہاں دی سی؟ اوہ بی بی بندیشیاں دی سی۔ بندیشیاں دی؟ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی نام اے اپنا؟ لال مسیح۔ تہاڈے والد صاحب دا؟ سید مسیح۔ سید مسیح۔ ایہہ کیہڑا پنڈ جتھے تسیں بیٹھے او؟ گوپے راہ۔ گوپے راہ اے؟ ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے نیں؟ مرزا ورکاں، تھابل، چاچوکے، ردھائے، اموکے۔ صحیح ہو گیا۔ ایہدی تحصیل کیہڑی اے؟ تحصیل شیخوپورہ جی۔ تے ضلع؟ ضلع شیخوپورہ جی۔ اج تہاڈے کول پرانیاں گلاں پچھنیاں 47 ویلے دیاں۔ سن 47۔ اودوں یاد آ کوئی تہانوں گلاں باتاں؟ گلاں باتاں اینیاں یاد اے بئی واہوا پٹھے ساڈے ایڈے تے اپنا گردوارے کڑاہ کھائی دا سی، سکھ ونڈدے سن۔ اچھا، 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 اچھا۔ کیہڑے کیہڑے ایتھے سکھ وسدے سی؟ ایتھے کیہر سنگھ، نوپا سنگھ، شنگارا سنگھ۔ اچھا۔ ہاں۔ اچھا جی بزرگو، ایتھوں دا لمبڑدار کون سی ایس پنڈ دا؟ بابا کیہر سنگھ۔ بابا کیہر سنگھ جی۔ کیہر سنگھ۔ ہاں۔ صحیح ہو گیا۔ واہوا زمین بھانڈے والے سن؟ بلے بلے، بڑی زمین سی اوہناں۔ صحیح ہو گیا۔ تے ایتھے اوس ویلے گردوارا ہیگا سی پنڈ دے وچ؟ وچکار سی گردوارا۔ وچکار سی؟ ہاں۔ کچی اٹ دا سی کہ پکی اٹ دا سی؟ پکی دا سی۔ پکی دا۔ تے مسجداں کنیاں سی پنڈ دے وچ؟ اک ہی سی۔ اک ہی سی؟ اور اوہ کچیاں ہی ہوندیاں سن۔ تے گھر پکے کیہدے سن ایتھے؟ ایتھے سکھاں دے سن۔ سب نالوں زیادہ زمین والا سکھ کیہڑا سی؟ جیتو۔ جیتو؟ ہاں، جیتو، کیہر سنگھ۔ اچھا، ایہناں دی زمین زیادہ سی۔ ہاں۔ تے کیہڑے کیہڑیاں برادریاں زیادہ رہندیاں سی ایس پنڈ دے وچ؟ ایہہ دوویں نیں، سکھ سن، ورک۔ سکھ سن، ورک سن۔ ہاں جی۔ تراویں قوماں سن رل کے وسدیاں۔ نہیں، سکھاں دے وچ وی ورک ہوندے نیں نا، مسلمان وی ورک ہے سن۔ آہو۔ صحیح ہو گیا۔ تے ایہہ پنڈ دے وچ سکول ہے سی اوس ویلے؟ سکول کوئی نہیں سی۔ کتھے پڑھن جاندے سی؟ مرزے۔ مرزے یا شہر ٹر گئے۔ اموکے۔ صحیح ہو گیا۔ جی، کھوہ پنڈ دے وچ ہے سی؟ آہو، ہے سی کھوہ۔ کیہڑی سائیڈ تے؟ اوتھے۔ مسیت دے نال ہی، گردوارے دے۔ مسیت دے کول ہی۔ گردوارا مسیت اکٹھے ہی سن؟ ہاں، آہ گردوارا تے آہ مسیت۔ اچھا، نیڑے نیڑے ہی سن۔ نیڑے نیڑے۔ صحیح ہو گیا۔ ایہہ گردوارا نال مسیت دے۔ تسیں جاندے رہے او دوسرا اودھرلے جتھے سکھاں دا حویلیاں سی، ڈیرے سن؟ ہاں، حویلیاں، ارلی لامے حویلیاں سی۔ ڈنگر شنگر رکھے سی اوہناں نے چنگے؟ بڑے ڈنگر سن۔ وچوں گڈے لنگھدے سن۔ ڈیوڑھیاں ہن، گڈے لنگھدے ہن بھرے پٹھیاں دے۔ اگے حویلیاں سن۔ ایہہ دسو جی کہ دوسرا میلہ شیلہ لگدا سی ایس پنڈ دے وچ؟ پنڈ چ نہیں لگدا۔ ننکانہ صاحب تے جاں سچا سودا۔ نہیں نہیں، اک پنڈ دے وچ وی لگدا ہوندا نا میلہ، کسے دربار دے وچ یا اونج کوئی کبڈی شبڈی؟ لگدا سی۔ آہ دربار تے سی۔ اچھا اچھا، میلیاں چ کی کی ہوندا سی؟ ایہہ دال روٹی چلدی سی۔ صحیح۔ کوڈی ہو جانی۔ گھول ہو جانا۔ گھول وی ہوندے سی؟ گھول وی ہوندے۔ صحیح ہو گیا۔ تے جدوں سکھ تے مسلمان ایتھے رہندے سی، ہاں، کداں دا سی آپس چ رہن سہن اوہناں دا؟ خیری میری۔ نہیں، پیار محبت ہے سی کہ نہیں؟ پیار محبت، لڑائی نہیں ہوئی۔ ایہہ پنڈ دے وچ جدوں اجاڑے پئے نیں، ہاں، کداں ایتھوں اٹھ کے گئے نیں اوہ لوک؟ اموکے نوں جتھا پیا اے۔ امبوکیاں نوں؟ ہاں، آہ اموکے نیں۔ ایتھوں مرزے لوہلے نیں۔ تے اوہ وی ایتھے آ گئے نیں، ایسے چونک توں اگے کر کے۔ اسیں ایتھے پھیرا مار جائیے اک۔ ایتھوں کیہر سنگھ نے آکھیا بئی ایتھے پھیرا مارنا تے پہلاں اساں اگے ہونا اے۔ اچھا۔ سکھاں نے آکھیا، پہلاں ساڈے نال کر لو ہتھ تے فیر اوہناں نال ہو گیا۔ نہیں، گیڑا کون مارن آیا سی؟ سکھ آئے سی کہ مسلمان آئے سی؟ سکھ آیا۔ اچھا، سکھ ہی آئے سن؟ سکھ ہی آئے۔ اچھا۔ ہاں۔ اگ لگ گئی تے سکھ ہی اٹھ کے آئے۔ اموکے وی گئے سی تے اگ لگ گئی تے اوتھوں وی اٹھ کے لگ آئے نیں۔ فیر کنے دناں بعد ایتھوں اٹھے نیں اوہ؟ ایویں دناں چ اٹھ گئے نیں۔ میرا خیال بھادروں سی۔ ہیں؟ بھادروں دیاں دہاڑاں سن۔ بارشاں وی پیندیاں ہن۔ اچھا۔ تے کوئی سمجھ نہیں آئی بئی ہن ایتھے کتھے رہے۔ ایہہ تھاں تے سارا پانی پانی آ۔ بازار جیہڑا نا، ایہہ اگے پچھاں رہندا سی، ہڑھ آؤندا سی تے فیر ایہدا تے وہاؤ ہو گیا سی۔ ایہہ سوبھا تھابڑ، ایہنوں جا پانی لگا سی۔ ایتھوں جی اٹھ کے تے قبرستانے جا بیٹھے نیں۔ سارے؟ سارے۔ سامان سمون اپنا نال چکیا اوہناں نے؟ سامان ایہو ای جیہڑا کوئی توں میں جیہڑا جانوں، ایتھوں مسلمان وی اے، اوہ روٹی پہنچا دے، راشن جیہڑا اے، راشن پہنچا دیو۔ تے اوہناں کھا پی لینا ہوندا سی۔ جیہڑے اوہناں دے فیور دے ہن نا، کمی کاری وی، ہاں جی، اوہناں نوں آکھنا چاہیدا۔ صحیح۔ اوہ دوجا مسلماناں نوں نہیں آکھنا، ویرکاں نوں۔ تے اوہناں نوں آکھنا بس۔ کہ مسلماناں نال اوہناں دی بندی نہیں سی اے؟ اوہنے بندی تے سی، پر فیر وی گھٹ ای کردے نیں۔ مسلماناں دی وی زمین ہے سی اودوں؟ آہو۔ جٹ جیہڑے سن ایتھے؟ ہاں۔ صحیح ہو گیا۔ ویاہ شادی ویکھی سی کدی اوس ویلے؟ اوہ ویاہ شادی میں گھٹ ای ویکھی۔ اچھا، تسیں نہیں ویکھی؟ ہاں، ویکھی اک کھتریاں دی۔ بئی اوہ بیبیاں ہونیاں، ایسے طرح گھیرا پیا ہونا، تے اتے چادر پا کے تے چفیرے ہونا پیا۔ اچھا۔ ہاں۔ پھیرے ہوندے سی؟ پھیرے ہوندے سی۔ اینا ویکھیا کہ دن دیہاڑ اوہناں دا وی آؤندا سی، یا اورا پرا پکڑ کرپان پھدی ہوندی تے اوہنوں ٹپا مارنا، جے لہہ گئی تے اوہ اوہناں دے کھان آئی، نہیں تے کوئی وی نہ۔ اچھا۔ ہاں۔ تے تسیں جدوں عید شب رات ہوندی سی عید نوں، ہاں، کی قربانی کردے سی؟ ایہو ای چھترا چھترا ای کرنا ہوندا سی، ہور۔ نہیں، وڈی گائیں وغیرہ تے نہیں سی کردے حلال؟ اوہ اوہناں نوں منع۔ ہاں جی؟ اوہ منع سی۔ اوہناں دی سونہہ۔ اوہ اوہناں دی سونہہ سی۔ اچھا، نہیں سی کرن دیندے؟ نہیں۔ صحیح ہو گیا۔ تے اوس توں بعد کوئی جدوں اجاڑے چلے، ایتھوں جدوں بیٹھے نیں آ کے ایس قبراں دے وچ، ہاں جی، اوتھوں فیر کیویں نکلے نیں؟ اوتھوں بس اوہناں نوں کوئی آرڈر ہویا اے۔ ہاں جی۔ تے سچے سودے نوں ٹور دتے نیں اوہناں۔ تے سچے سودے جا کے اوہ کمپ دے گردوارے چوں بہہ کے تے اوتھے گڈی تے بانے تے اوتھے دے اوتھے کر دتے۔ اچھا، اوتھوں چلے گئے نیں اوہ؟ اوتھوں چلے گئے۔ اوہناں دے گھراں باراں دے وچ تالے لا کے چلے گئے سی کہ اونج ای گئے نیں؟ تالے لا کے۔ تے اوہناں دے جیہڑے مکان سن، اوہناں نوں کسے نے لٹیا فیر؟ نہ۔ ایہہ آئے نیں تے فیر جنگلے کھولے تے ایہناں ماہراں نوں دتے نیں۔ اچھا، تسیں نہیں لٹیا اوس علاقے نوں یا اوس محلے نوں؟ نہ۔ تے یا باہروں آ کے لوکاں نے؟ نہ۔ ساڈے پنڈ لٹی کوئی نہیں پئی۔ اچھا۔ ہاں۔ تے فیر ایتھوں جیہڑے آباد ہوئے نیں آ کے، ہاں، کیہڑے علاقے توں آئے نیں؟ ایہہ میادیاں مودیاں ہن، سانوں تاں پتہ نہیں کتھے۔ کیہڑی قوماں نیں؟ رندھاوے نیں، ڈھلوں نیں۔ بھائی۔ آڑھتیاں توں ڈھلوں۔ ہیں؟ آڑھتیاں توں ڈھلوں۔ ہاں، ایہہ دو قوماں نیں۔ گل وی ہے نیں۔ اچھا، جٹ ای آئے نیں زیادہ؟ جٹ ای نیں۔ ہن جٹاں دا پنڈ ای ایس ٹائم اے؟ جٹاں دا۔ صحیح ہو گیا۔ اچھا بزرگو، ایہہ دسو، ایہہ جیہڑی زمین اے تہاڈے والی، ایتھے اوس ویلے کی کی اگدا سی؟ سبھو کجھ اگدا۔ نہری پانی سی کہ کھوہاں دا پانی سی؟ نہری سی، کھوہاں دا گھٹ پہنچدا اے۔ اچھا۔ کنا کو واہ کے لے جائے کوئی۔ کھوہ ہے سی اونج تہاڈے؟ کھوہ ساڈے پنڈ سی، اوہ وی وگدے رہے نیں۔ اوہ وگدے تے رہے نیں۔ ہن پنڈ دا کھوہ اے تے اوہ پنڈوں پہلے پاسے جیہڑا کجھ چونہہ پیریں جانا روہی بھوئیں، تے اوہ دب کے اکھڑ گئیاں اٹاں تے اوہ کنا کو پیٹا کرے گی۔ ایہہ کھوہ اگے ساڈا۔ اوہ ہن پانی ایتھوں تائیں آؤندا رہیا، قبرستان تائیں۔ اچھا۔ بس ہن توں اوہدیاں کیاریاں پا لا، جے کرسی ہے تے اینی۔ ہیں؟ صحیح۔ اینیاں اینیاں کرسیاں پا لا۔ تے کھالیاں جیہڑیاں پچھے آڈاں ہونیاں، اوہناں نوں اج مٹی پا آ تے بھڑکے توں جوڑیں مگروں فیر ہتھ ماردا آ۔ اوہ شورا نہ پے جائے۔ اچھا، اس توں بعد کوئی واپس آیا ایتھے سکھ؟ اکو ای آیا، ہور تے کوئی۔ کی ناں سی اوہدا؟ کیہر سنگھ آیا۔ کیہر سنگھ؟ ہاں۔ اوہ کی کرن آئے سن؟ اوہدا پیلی دا مسئلہ اے تے اوہ چلو کاغذ لین آیا۔ اچھا، کنے دن رہیا فیر ایتھے اوہ؟ ایتھے واہوا دن رہیا۔ تہاڈے کول ای؟ ہاں۔ کی دسدا سی، کیہڑے علاقے چ جا کے بیٹھے آ؟ اوہ علاقہ یار نال ای آ، بارڈر تے کھڑے۔ امبرسر بیٹھے نیں؟ ہاں، امبرسر۔ صحیح ہو گیا۔ اچھا، بچپن دے وچ تسی کھیڈاں کیہڑیاں کھیڈدے سی؟ اسیں کھیڈدا، کھدو کھیڈنا تے جاں مال چارنا، ہور کرنا کی۔ اچھا، سکھاں دے بال وی مال چاردے سی نال؟ نال چاردے۔ کوئی ناں چیتا اے اوہناں دا؟ چیتا اے۔ جیہڑا تہاڈے نال مال چاردے سن؟ آہو۔ کی ناں سی؟ شیشہ سنگھ۔ شیشہ سنگھ؟ ہاں۔ کیہدا پتر سی؟ ایہہ پتہ نہیں ہن پہلے کی بندیٹھیاں ناں اے۔ اگوں پیواں دا سانوں۔ اچھا، ہور کوئی بچہ؟ بابا لال کونی توں وی۔ بچہ ہور انوپا سی۔ انوپا؟ ہاں۔ اچھا۔ ایہہ اوتھوں جا کے تے میرا خیال ڈاکٹر وی ہو گیا اے۔ ہاں جی، ڈاکٹر بن گیا سی؟ ہاں، ڈاکٹر بن گیا اے۔ اچھا۔ ہاں۔ اوہ آیا وی اے۔ تے ایتھوں بندہ لے کے نا بھائی رنتن کو پورا اے ایتھے مسیت کول ای۔ اوہ فیر سارا چار چفیرے بیا، فلانے دی حویلی آ، فلانے دی۔ اوہ پہلی سی اوہ گاڈیاں دا کی ناں لیندے سن؟ اوہ جیہڑی کالیاں کول حویلی اے، اندرابیاں کول۔ اوتھے حویلی ایسی کوئی نہیں۔ ایسی۔ اوہ ایسی جتھے آپ لاڑکے رہندے نیں۔ گردوارے نال، یار، اوہ تے بعد پئی۔ گردوارے نال پہلی جیہڑی اے، اوتھے وی میلہ لگ جاندا اے، جدوں کوئی راہداری آؤندے ہن تے اوتھے گاؤندے بولدے ہن۔ اچھا۔ آہ اوہ جیہڑا اوہناں دا ٹپ سی، ایتھے لگدے ہن راہداری۔ ہاں جی۔ کی لگدا سی؟ 15، 16 گیلیاں۔ ٹپ لگدا سی؟ ٹپ نہیں۔ سی، گیلیاں دے چھتیاں۔ گیلیاں دے چھتیاں سن بہن کھلون لئی۔ اچھا۔ تے ایتھے بعد آہ کوئی راہداری آؤندے نیں گاؤن گون والے۔ ہاں جی۔ تے اوہ گاؤندے بولدے سن۔ اچھا۔ ہاں۔ نقلیے لگدے رہے پنڈ دے وچ؟ نقلیے لگدے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ہور کوئی گل یاد اے ایتھے دی؟ کوئی دشمنی دشمنی تے نہیں سی آپس چ اوہناں دی؟ نہ جی، کوئی۔ یا مسلماناں نال کوئی؟ کوئی مویا مویا آیا نہیں، کسے امبر دی گل نہیں ہوئی۔ اچھا، صحیح صلاح، آپس چ پیار سی۔ صحیح پیار۔ صحیح ہو گیا۔ ایتھے ہن جدوں گئے نیں، ہاں جی۔ اوسے اوہناں دی بی بی گھر بچہ ہون والا سی، اوہ خود ساڈے گھر چھڈ کے گئے نیں۔ کیہنوں؟ بی بی نوں۔ تے کنہاں دا سی اوہ؟ بی بی کنہاں دی سی؟ اوہ بی بی بندیشیاں دی سی۔ بندیشیاں دی؟ ہاں۔ اچھا، تہاڈے گھر چھڈ گئے اوہ؟ ہاں۔ آپ چلے گئے؟ آپ چلے گئے۔ فیر بعد لے گئے سن۔ کنے دناں بعد آئے سن؟ کوئی میرا خیال ہو گیا ہن 8-10 دن۔ اچھا، بچہ ہو گیا سی فیر بی بی دے؟ بچہ ہویا، چھڈ کے گئے سن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، بی بی چھڈ گئے سن۔ تہاڈے کول رہی اوہ؟ ساڈے کول رہی۔ صحیح ہو گیا۔ تے اک اپنا آہ جیہڑا سی بابا تارو، ایتھے قبراں چ ہوندا سی، اوہدا چھڈ گئے ایتھے۔ کی؟ بال۔ اوہ وی سکھ سی؟ اوہ بی بی سانی۔ اچھا۔ ہاں۔ اوہنوں کیوں چھڈ گئے سی؟ نہیں سی جان جوگی۔ اوہ اپنے نال جانا۔ تے اوہ فیر ایتھے ای رہ گئی؟ ایتھے رہ گئی، فیر لے گئے سن۔ اچھا، اچھا۔ فیر لے گئے سن۔ دوبارہ آ کے لے گئے؟ دوبارہ آ کے لے گئے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ایہدا مطلب اے مسلماناں نے کافی حفاظت کیتی اوہناں دی۔ حفاظت جی۔ تسی آپ چھڈ کے آئے فیر اوہناں نوں کیمپ تک؟ نہیں جی۔ ہاں جی؟ نہ۔ آپے ای گئے نیں؟ آپے لے گئے۔ صحیح ہو گیا۔ ٹھیک اے بزرگو۔ ہاں۔ بڑا چنگا لگیا تہاڈے نال گل بات کر کے۔ کیوں کسے نال ایڈی دشمنی سی نا، تے کی کردا بندہ؟ ایہہ نہیں بس بھلا کر لو جیہڑا ہوندا اے۔ صحیح گل اے۔ نہیں تے اللہ دا آسرا پئی۔ ہن اوہ لوک یاد آندے نیں جیہڑے ایتھوں گئے نیں؟ ہاں۔ میں کہیا کدی چیتا آئے نیں اوہ لوک جیہڑے ایتھوں گئے نیں؟ چیتا تے آؤندے رہندے جیہڑے دل تے چڑھ جاندے۔ جے تہاڈا یار جیہڑا تہاڈے نال مجھاں چاردا سی، اگر اوہ زندہ ہویا؟ زندہ مینوں تے کوئی نہیں جاپدا۔ نہیں، اگر تسی زندہ ہو تے اوہ وی ہوئے گا ای نا۔ ایہہ اللہ نوں پتہ اے۔ اوہ تے اللہ نوں پتہ، جے اگر زندہ ہویا، اوہدے نال رابطہ کرائیے فیر تہاڈا؟ رابطہ ہن ویکھیے بندہ کیویں دا۔ ہاں۔ اوہنوں پچھیں بئی تیری پیلی کتھے سی؟ اوہناں دی کدھر پیلی سی، جیہڑا تہاڈے نال بکریاں چاردا سی؟ بکریاں نئیں، مجھاں۔ مجھاں چاردا سی۔ اوہناں دی پیلی اوہ نہروں پار وی سی۔ اچھا۔ اوتھے جانے گھاہ ہن ویہلیاں پیلیاں پئیاں نیں۔ تے گھاہ بوٹ پلوائی ایڈا ایڈا ہو جاندا، چاردا جا کے۔ اچھا۔ تے جیہڑے ساڈے گوانڈ سن، اوہناں دا وی اوتھے سی۔ تہاڈے گوانڈھیاں دا ناں کی سی؟ بال سنگھ۔ بال سنگھ؟ بال سنگھ۔ تے گوکھی۔ ہاں، ایسر۔ ایسر۔ ہاں۔ صحیح۔ ایہہ تہاڈے گوانڈ رہندے سن؟ ساڈے گوانڈ رہندے۔ ایہناں دے مکان کچے سن کہ پکے سن؟ ایہناں دے مکان پکے ہی سن۔ مکان اوہناں دے پکے سن، چیمبیاں دے نئیں پکے۔ آہ جتھے پائی نا ہن ایہنے، آہ میرے منڈیاں دے کوٹھے دے، ایتھے اوراں۔ اچھا۔ آہ جتھے اپنا رحمت اللہ ہوندا سی، فیر ایتھے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ہن پنڈ دی واہوا آبادی ہوئی اے۔ بڑی آبادی ہوئی۔ پہلے چھوٹا پنڈ سی؟ چھوٹا۔ صحیح ہو گیا۔ پہلاں تے پنجاں چونہہ ہی پیلیاں سی تے ہن تے اٹھاں 10اں چ ہو گیا۔ ہاں، ایہہ ہن تہانوں کی دسیے بئی۔ چھپڑ جیہڑا اوہ بھن جانا، پنجاں چھیاں پیلیاں سی، جیہڑا ہن اوہ تھلوں ہی مل گیا۔ ہاں، 5 کلیاں دے چھپڑ ایہدا کڈا کلا اے؟ پنجاں چ۔ پنجاں پیلیاں۔ پنجاں پیلیاں دا چھپڑ سی ایہدا۔ ہاں۔ تے ہن وی ہیگا؟ نئیں۔ ختم ہو گیا۔ ختم ہو گیا۔ اچھا، آہ پیلی جیہڑی ایہدی آہ بٹ چردی اے، ایتھے تے اوہناں دیاں مڑھیاں نیں۔ مڑھیاں سن؟ ہاں۔ کتھے؟ ایہہ پیلی چ۔ ایہہ جیہڑی پچھے اے؟ آہ مٹی پئی جیہڑی۔ اچھا، ایتھے مڑھیاں سن؟ ایتھے مڑھیاں، ایتھے ساڑدے سن۔ تے فیر اوہناں دا باہمن آؤندا سی۔ اوہ باہمن وڈے والے آن کے تے اوہ ساہ ہونج کے تے فیر دریا بردا کردے نیں، کھوہاں لاہندے لے گئے جانے آئیں کردے۔ تے نہر اے روڑ آؤنا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہ ساہ جیہڑی ایتھے چک لیندا اے وڈے۔ صحیح ہو۔ تھلے وی لکڑاں تے اتے لکڑاں تے ویہلے سن اوہنوں۔ دھر کے تے کسے سری پٹاکا مارنا ہوئے، راہ پے جاؤ، جاؤ گھرو گھری وگ جاؤ۔ صحیح ہو گیا۔ ہاں۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔